احباب ذی وقار، ناظرین و حاضرین، سامعین و شائقین، دور نیڑے توں آئے ہوئے تمام احباب، شرکائے محفل، شعرائے کرام، تمام دوستاں نوں میں ناچیز ملک زمرد میثم دی طرفوں محبت بھریا سلام۔ دوستو، سب توں پہلے اج دی اس پروقار تقریب دے انعقاد کرن تے جناب محمد حسنین تیمور صاحب، جناب عدنان قاصر صاحب نوں میں خراج تحسین پیش کردا۔ انہاں دے ناں دے اُتے اک زوردار تاڑی ہونی چاہیدی۔ دوستو، خلاف معمول میں اج تہانوں اک میثم صاحب لطیفہ سنانا چاہنا۔ میں اج تک ویسے سٹیج تے لطیفہ نہیں پڑھیا، نہ سنایا ہے۔ ہک جناب محمد یار انصر صاحب، جناب میرے پیارے بھائی احسان صاحب، ہک شاعر ہا تے اوہدے گھر چور آ گیا۔ شاعر صاحب جیہڑے ہن جناب، اوہ جناب ملک صاحب، سیال صاحب، توجہ، ممی خان بلوچ صاحب، اوہ چور جدوں شاعر دے گھر آیا نا، تے شاعر اپنے دکھ لکھدا بیٹھا ہا۔ اوہ اگی جاگدا بیٹھا، اوس شاعر نے اس چور نوں پھد لیا۔ جدوں اس پھد لیا نا، تے چور اوہدے کولوں معافیاں منگن لگ گیا، بئی مینوں معاف کر دے یار، غلطی ہو گئی، آئندہ میں ایدے نہیں ہوندا۔ جناب ناز صاحب، جناب بھائی لطیف صاحب، بئی میں آئندہ ایدے نہیں ہوندا۔ اس آکھیا، تینوں معافی دی میری اک شرط ہے۔ شرط ایہو ہے کہ تینوں میرا کجھ تھوڑی دیر واسطے کلام سننا پوسی۔ انصر صاحب، اس آکھیا، جی میں کلام سن لینا، لیکن مہربانی کرنی، مینوں معافی دینی، پولیس دے حوالے نہیں کرنا۔ اس آکھیا، ٹھیک ہے۔ اوہ شاعر وی بہہ گیا، اوہ چور وی بہہ گیا۔ شاعر صاحب نے اپنی ہک کاپی کھولی، نظم سنائی، مڑ غزل سنائی، مڑ دوہڑا سنایا، مڑ مسدس، مخمس شروع کر دتے۔ اوہ ہک کاپی مک رہی، مڑ اس دوئی کھولی، اوہ دوئی مک رہی، مڑ اس تری کھولی۔ جلے تری کھولن لگا، اوہ آہدا، یار مہربانی، پولیس نوں بلا لے۔ گزارش ایہہ ہے کہ جنہاں بندے نوں سمجھ آ گئی، اوہ ضرور تاڑی مریسن۔ بھائی قیوم صاحب، گزارش ایہہ ہے کہ جیہڑا ٹائم کلوز کرنا ہوندا نا، سیکرٹری صاحبان، میرے پیارے بھائی احسان صاحب بیٹھے نیں جی، اوہ جونیئر یا نویں شعراء جیہڑے ہوندے نیں، انہاں دے وچ ٹائم کلوز کرنا ہوندا، کیونکہ مشاعرے دے دو سیگمنٹ ہوندے نیں، ہک جونیئر دا، ہک سینئر دا۔ جدوں جونیئر شاعر زیادہ ٹائم لے ویندے نیں، کجھ گلاں وچ، کجھ مطلب کسے حوالے دے نال کجھ کلام پڑھ کے، تے سینئر شعراء نوں ایہہ آکھنا، یار کلوز کرو، کلوز کرو، میرے خیال ہے کہ اوہ خلاف ادب ہے۔ اور محمد یار انصر صاحب ہن پڑھدے پئے، یا ہور مطلب ساڈے سینئر شاعر نال آکھنا، یار کلوز کرو، میرا خیال ہے ادب دی خلاف ورزی ہے۔ تے میں جملہ احباب توں اجازت طلب کردے ہویاں آغاز کرساں۔ ایہو حسرت ہے ویکھاں میں مدینہ یا رسول اللہ۔ جنہاں جنہاں دوستاں دی حسرت ہے، اوہ ضرور بولسو۔ ایہو حسرت ہے ویکھاں میں مدینہ یا رسول اللہ، بدل جاوے حیاتی دا قرینہ یا رسول اللہ۔ توں اعلیٰ کل نبیاں توں تے مالک حوض کوثر دا، اوئے تیرے رتبے نوں کی جانے کمینہ یا رسول اللہ، تیرے رتبے نوں کی جانے کمینہ یا رسول اللہ۔ اور تیرے در دی زیارت لئی با میں اہل و عیال آواں، تیرے در دی زیارت لئی با میں اہل و عیال آواں، ہووے رمضان دا چڑھیا مہینہ یا رسول اللہ۔ اور ہووے میری منت پوری تاں میں ہر سال وچ میثم کریساں نعت خوانی تے شبینہ یا رسول اللہ۔ ایہو حسرت ہے ویکھاں میں مدینہ یا رسول اللہ، بدل جاوے حیاتی دا قرینہ یا رسول اللہ۔ جس نہیں منیا علی ولی نوں، او مومن کوئی نہیں، موالی کوئی نہیں۔ انہاں دے در توں ہے بھویاں خالی، میں سنیا میثم سوالی کوئی نہیں۔ اور توں کردا رہندا ہے برائی علی دی، اوئے تیتھے شکوہ شکایت ککھ نہیں، جا ونج کے اپنی توں ماں توں پچھ لے، حرام زادہ حلالی کوئی نہیں۔ بہت مہربانی، بہت مہربانی، بہت شکریہ، بہت مہربانی بھائی حسنین تیمور صاحب، بہت شکریہ۔ اوئے ودھا کے پڑھیے، گھٹا کے پڑھیے، اے دل آمادہ تاں ہو نہیں سکدا۔ اور جس دے دل وچ ہے بغض حیدر، او میرا میثم اعلان سن لے، نبی دا حکم ہے حرامی ہوسی، حلال زادہ تاں ہو نہیں سکدا۔ نبی دا حکم ہے حرامی ہوسی، زوردار تاڑی یار۔ نبی دا حکم ہے حرامی ہوسی، حلال زادہ تاں ہو نہیں سکدا۔ اور دوستو، توجہ ہے نا کہ اللہ پاک نے ذمہ خود لیا ہے تائیوں قائم وجود کعبہ۔ اللہ پاک نے ذمہ خود لیا ہے تائیوں قائم وجود کعبہ۔ زر مال دے بدلے ہر مسلم بس ہے مقصود کعبہ۔ اور دیسی اجن دراڑ گواہی میثم، دیسی اجن دراڑ گواہی میثم، دیوار موجود کعبہ۔ اعزاز عطا میرے پیر علی نوں، ہکو ہے مولود کعبہ۔ اعزاز عطا میرے پیر علی نوں، ہکو ہے مولود کعبہ۔ میرے پیارے بھائی حسنین تیمور صاحب، بہت شکریہ۔ اور جیہڑا وی ہو گیا جگ تے دیوانہ یا علی تیرا، دیا اس نوں محبت دا خزانہ یا علی تیرا۔ اور میری وقت نزاع مولا، ایہو ہک خواہش باقی ہے، میرے لب تے ہووے جاری ترانہ یا علی تیرا۔ اور سما کے اپنے بستر تے، عدنان قاصر صاحب، سما کے اپنے بستر تے، بہت مہربانی، بہت مہربانی میرے پیارے بھائی اسد امیر میثم صاحب، بہت شکریہ عدنان قاصر صاحب۔ سما کے اپنے بستر تے، اے دسیا خود نبی سرور، نبی دے نال گوڑھا ہے یارانہ یا علی تیرا۔ اور اسی پاپی تے عیبی سہی، تیرے بوہے تے آ گئے ہاں، ساڈی بخشش نوں کافی ہے بہانہ یا علی تیرا۔ اور شجاعت تیری محشر تائیں رکھیسی یاد ہر کوئی، کسے جنگ وچ وی چکیا نہیں نشانہ یا علی تیرا۔ کسے جنگ وچ وی چکیا نہیں۔ زوردار تاڑیاں۔ پنڈال دے وچ مجلس ہوندی اے، مجلس دے وچ بیٹھے ہوئے مومنین حضرات دی سنن دی وی کیپیسٹی ہوندی اے، ہک داد دیون دی وی کیپیسٹی ہوندی، روون دی وی کوئی کیپیسٹی ہوندی۔ انج ای نا جی؟ میں انہاں دوستاں دا بے حد شکر گزار ہاں جیہڑے تقریباً 3-4 گھنٹے توں مسلسل واہ واہ داد دے وی رہن، بیٹھے وی ہن، تلے بہنا وی ذرا محال ہوندا ہے۔ بہت مہربانی۔ میں اج دی اس تقریب دے وچ اپنے استاد جناب مہر غلام محمد درس صاحب، انہاں دی وی یاد تازہ کیتی جاواں۔ انہاں دا اک دوہڑا کہ چلو منہ تے درد خوشامد سہی، تیرا رکھیا بھرم کنڈیتا ہے۔ چلو منہ تے درد خوشامد سہی، تیرا رکھیا بھرم کنڈیتا ہے۔ شکوے دی نوبت آوے ہی نہیں، اسے کان زبان نوں سیتا ہے۔ اور بھلک اس انسان توں لاگ تاں پچھ، او جیں سنگت تے خرچہ کیتا ہے۔ اسی مفت جناب نوں جھل گئے ہاں، تیرے بیلیا لڑ کے پیتا ہے۔ اسی مفت جناب نوں جھل گئے ہاں۔ بہت مہربانی بھائی حسنین تیمور صاحب، بہت شکریہ۔ اسی مفت جناب نوں جھل گئے ہاں، تیرے بیلیا لڑ کے پیتا ہے۔